الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل مخدوم المشائخ مخدوم العلماء فاضل محتشم زینت العلماء جگر گوشہ حضور محدث قصوری حضرت صاحبزادہ پیر مفتی محمد حامد علی قادری اشرفی دامت برکاتہم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ عظیم الشان تاجداری ختم نبوت کانفرنس اور جشن حضور محدث قصوری رحمت اللہ تعالی علیہ مرکزی جامع مسجد رضویہ دے اندر قصور شہر بابا بلے شادی نگری سے انعقاد پذیر ہے دعا گوہاں کہ رب تعالی نبی پاک دی غار سور تے غار حراج گزرن والیاں راتاں دا صدقہ حضور محدث قصوری رحمت اللہ علیہ دی اللہ قبر دیاں راتاں منور فرمائے انہاں دے درجات دی مزید بلندی فرمائے اور ساڑی آج دی رات قبول فرما کے اللہ کریم ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے میں اپنی طرف تو قبلہ مفتی صاحب نو مبارکباد اور ہدیہ تبریک اور محبت بھی پیش کرنا جڑے سالانہ بھی اور ماہانہ بھی اس قدر عظیم و شان محافل دا انعقاد فرما دیں اللہ رب العزت انہاں دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے قرب و جوار تو تسی جوک در جوک موج در موج تشریف لکھی آئیو اللہ کریم ہر قدم تے آپا باب نو بھی نیکیں دے ذخیرے عطا فرمائے
نبی نقیب صاحب نے اور ثنا خانہ نے رسول نے سر شام تو ہم تک آپ احباب نو محظوظ فرمایا. حضور دے لحن دا صدقہ اللہ تمام دے نطق اور لحن دے اندر مزید برکات نصیب فرمائے. گرامی قدر حضرات، وقت کافی گزر گیا. میں کوشش کرانگا کہ مختصر وقت دے اندر جامع گفتگو ہو جائے. اج مفتی صاحب قبلہ نے میں فرمایا کہ سانو ایک عاشق رسول دا ذکر سناؤ. وہ ایسے عاشق رسول نے کہ ساری جو دنیا جاگتے رب نبی نال پیار کر دے، نبی کریم نے انہاں نال بڑا پیار ہے. او ذات ستودہ صفات حضرت سیدنا و مولانا و اولانا ام رسول سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ، او ہستی پاک نے کہ میں اپنے سائیں لاجپال تاجدار چورہ شریف دے نال جدو حضور سید الشہداء رضی اللہ تعالی عنہ دے مزار اقدس تے حاضر ہویا تو میں دیکھیا کہ میرے سائیں تاجدار چورہ شریف اپنے پاؤں مبارک تو جوڑے مبارک بھی اتار لے اور گڈی بچ ٹوپی مبارک بھی اتار کے تو پیدل سفر کر کے حضور سید الشہداء دی بارگاہ اقدس سے حاضر ہوئے. تے میدان اقدس دے کھڑے ہو کے تے میں نے فرماون لگے آسی بیٹا جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چو منظور نہ ہوئے ایتھے پیش کریے، اے حضور کو منظور کروا دیتے ہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. سبحان اللہ. حاضری لگ گئی جناب. مفتی صاحب بھی آج ماشاءاللہ دولہ بنے نے. اللہ تبارک و تعالیٰ تو انہوں عمر خضری عطا فرمائے، حسن دوبالا کرے رب تعالیٰ جی پاک دا صدقہ. قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ دا جز تلاوت کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ. اللہ نے ارشاد فرمایا وہ جڑے نبی تے ایمان لکے آئے اور ایمان لے آمد تو بعد پھر وَعَزَّرُوهُ انہوں نے نبی دی تعزیر کی تھی، نبی دی عزت تعظیم کی تھی. وَنَصَرُوهُ فرمایا انہوں نے پھر نبی دی مدد بھی کی تھی. اولئک هم المفلحون. اللہ فرماتا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ پھر اس نور دی اتباع کی تھی جڑا اسا اپنے محبوب تے نازل کیتا ہے. اولئک هم المفلحون. کوئی سمجھدا کوٹھی والا کامیاب ہے، کوئی سمجھدا کار والا کامیاب ہے. اللہ فرماتا اوہی کامیاب جڑا محمد تے ایمان لیا کے محمد دی عزت کرتا ہے. گرامی قدر حضرات سنیے پہلے قرآن اور جنہوں نے ایمان دے بعد مصطفیٰ دا ادب تے احترام کیتا اللہ نے انہوں نے مرتبے کیسے عطا کیتے. پہلے سنو قرآن تے پھر سنو حضرت پیر باہو دا کلام. چلیے حضرت سید الشہداء دی بارگاہ اقدس دے اندر ایک باری سبحان اللہ بول کے بکھاؤ بلا میں. حضرت جی شام تو اینجی سبحان اللہ بول دے سن پہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میں نے پتہ لگنا چاہیے میں قصور چ بیٹھا لگوا لینا میرا پتر میں لگوا لینا نعرے میرے سائیں میں جاج دسی. اسٹیج والے ادھر انہوں نے سبحان اللہ بول کے بکھاؤ کہ میں بولی دی سبحان اللہ انج بولی دی بھائی. تھوڑا ہاتھ اپنا بھی تے نال دے دا بھی چکو تو چ بولو سبحان اللہ. ہر سال تے سال وچ کئی مہینے میں تھوڑی زیارت لی الحمدللہ حاضر ہونا. محدث قصوری دی بارگاہ وچ بھی اونج بھی بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی نگری چاہنا میں شرف محسوس کرنا. تو میں جدو بھی آیا تو سبحان اللہ والو میں مایوس کدے نہیں بھیجیا. تے اج انج دی سبحان اللہ کہ آ جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے میٹھی میٹھی ہوا پہ چل دی ہے نا یہ آواز لے جے مدینے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والیا اکھی ویکھ کے آئیاں ادھی راتوں رات ڈھل گئی تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دے رہے. میں دعا کرنا سارے مشائخ علماء مفتی صاحب آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اج تو بعد اپنی امینو امی جی ابو نو ابو جی کہے کرے. ہاتھ چوکے جڑا ایس تو اچھا بولے وہ 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہے.
ہن جڑا اس تو اچا بولے یا اللہ دے صغیرہ تے کبیرہ سارے گناہ معاف فرما دے. ہن جڑا اس تو اچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. آ گیا رمضان شریف جڑا اس تو اچا بولے اپنے ابو نال رمضان شریف عمرہ کر کے آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے حضرت سید و شہداء دا صدقہ نو جاگ دے محفل وچ نبی پاک دی زیارت عطا فرما. ہن کام ایتھے رکھیا جے. اللہ نے رجا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. پروردگار نے فرمایا کملی والا ستن شاہد مبشر نذیر بنایا. فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ فرمایا تاکہ لوگ اللہ کے رسول دے ایمان لائیں. وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ فرمایا پھر نبی دی تعظیر بھی کرن نبی دی توقیر بھی کرن. وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا پھر اللہ دیاں تسبیحاں پڑھن. عرض کی دیا اللہ ایمان دے بعد تسبیح پھر نبی دا ادب رکھ. اللہ نے فرمایا بندیا نانا ایمان دے بعد محمد ادب کر کے تسبیح پڑھ. دیکھی تسبیح دا مزہ آندا کہ نہیں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ فرمایا ایمان دے بعد پہلے تسبیح نہیں. فرمایا ایمان دے بعد پہلے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ ایمان دے بعد محمد دی عزت پھر تسبیح. ایویں تسبیحاں دے پینڈے پہ کے کدھرے محمد دا ادب نہ بھول جاؤں. کدھرے نمازاں والے پینڈے پہ کے محمد دا ادب نہ بھول جائیں. اللہ فرماتا تسبیحاں بھی انہاں دیاں قبول ہیں جڑے محمد دا ادب کر کے پڑھ دے. عارفان دے سلطان دا رنگ کیویں پیش فرمایا. آپ ہی رجا فرما دینے علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمینے وہ پتل کبھی سونا نہیں بن جاؤ. پویں جڑیے لکھ نگینے وہ شوم کھلو کدے داد نہیں مل دی. پاویں ہون لکھ خزینے وہ بنا ادب نجات نہیں. میرا کامل باہو پاویں مریے بچ مدینے. آمین. ادب نبی تھی مومن ہوئے بے ادب صداؤن کمینے. باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے وچ مدینے. الدین کلہو ادب. صوفیات بزرگان دین فرما دے دین سارا ہے ہی محمد ادب.
جڑا ادب ہی نہ کرے نبی دا اودا کدا دین ہے الدین کلہ ادب اج میں شخصیت دا ذکر کرن لگا جنہیں ایمان بھی لیاندا ہے ادب بھی کیتا ہے ونصروہ انہیں نبی دی مدد بھی کیتی ہے تے نبی تو جان بھی قربان کیتی ہے تاجدار ختم نبوت کانفرنس سے او جڑا تاجدار ختم نبوت دا پہرے دار ہے ناموس رسالت دا اولین پہلے دار حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ حضرت امیر حمزہ دے نبی پاک نال بڑے رشتے نے مگر 3 رشتے بڑے اہم نے ایک رشتہ کہ نبی پاک دے سکے چاچا نے باپ والو نبی دے چاچا لگ دیں ماں والو نبی دی خالہ دے بیٹے نے چاچا بھی لگ دینے تے خالہ زاد بھائی بھی لگ دینے اور تیسرا رشتہ نبی پاک دے رضائی بھائی بھی نے یعنی کہ جڑی حضرت سویبہ نے حضرت امیر حمزہ سرکار نو بچپن چو دودھ پلایا اسے حضرت سویبہ نے میرے نبی نو بھی دودھ پلایا ہے نبی پاک دے رضائی بھائی بھی نے سکے چاچا بھی نے خالہ زاد بھائی بھی نے کس طرح میں تھوڑی وضاحت دے دے ماں تو پھر آگے چلیے نبی کریم علیہ السلام دے دادا جان جدو حضور حضرت عبداللہ نبی پاک دے ابو جی دا رشتہ کرن گئے نا حضرت وہب بن عبد مناف نبی پاک دے نانا جی دے گھر حضور دے دادا جی دا بچپن گزریا سی مدینے کیونکہ آپ بچپن چ یتیم ہوئے تھے آپ دی امی جان نبی پاک دی پردادی حضرت سلمہ حضرت عبد المطلب نے اپنے نان کے نا اپنے پیکے لے گئیاں حضور دے دادا جی اپنے نان کے پلے آپ جدو مدینہ طیبہ اپنے نان کے محلے آئے نا بنو نجار دے اندر تے آپ نو کسی نے دسیا کہ او جڑا دوڑا بچپن دا یار ہے نا وحیب او دا چھوٹا بھائی ہے وہب نبی پاک دے نانا جی 2 بھائی سن وڈے دا نام وحیب تے چھوٹے دا نام وہب آپ نے خیال آیا کہ منوں تے حضرت ابراہیم خواب وچ کہہ کے گئے نے کہ وہب بن عبد مناف دی بیٹی آمنہ نال اپنے پتر دا رشتہ کر کے آ تے رشتہ میں پتر دا کرنا ہے وہب دی بیٹی آمنہ دے نال تے یار میرا وحیب وحیب نو خیال آنا ہے کہ میری بھی بیٹی جوان ہے تے وہب دی بھی بیٹی جوان ہے جے رشتہ لینا تے میں بچپن دا یارہ میری بیٹی دا رشتہ لو پر رشتہ تو ہی وہب دی بیٹی دا لیمن واسطے آگئے حضرت عبد المطلب حضور دے دادا جان بڑے زیرک بہت سمجھدار انسان سن آپ نے وحیب نو فرمایا کہ تیری بیٹی نال شادی میں کروں گا اور وہب دی بیٹی آمنہ دے نال میرے پتر عبداللہ دی شادی ہوئے گی حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا تے حضرت حالہ رضی اللہ تعالی عنہا ادھوں میں چاچے تائے دیاں آپس کزن سن بہنا سن وحیب دی بیٹی حالہ دے نال حضرت عبد المطلب دی شادی ہوئی تے وہب دی بیٹی آمنہ نال حضرت عبداللہ دی شادی ہوئی عبداللہ تے آمنہ دے وچوں کملی والے پیدا ہوئے تے عبد المطلب تے حالہ وچوں امیر حمزہ پیدا ہوئے سبحان اللہ تو نبی پاک دے جے دادے وال ویکھیے تے باپ وال ویکھیے تے چاچا لگ دینے تے جے ماں وال ویکھیے تے خالہ زاد بھائی لگ دینے تے رضائی بھائی حضرت سویبہ رضی اللہ تعالی عنہا والوں نے ان 3 رشتے ہو گئے بڑے ڈائریکٹ نبی پاک دے نال کیسا منظر ہوئے گا جیڑے ویڑے چ کملی والے پڑھے اسے ویڑے چ امیر حمزہ پڑھے ایک روایت چاہتا ہے کہ ہند نبی دے چاچا مر نبی پاک تو تقریباً 2.5 سال بڑے سن ایک روایت چاہتا ہے 4 سال بڑے سن انجھے حضرت عباس میرے نبی دے بھی چاچا لگ دے کسی نے ایک دن عرض کی تھی حضور تسی حضور دے تے چاچا لگ دے ہو پر ویکھن چاہتے نبی پاک جڑے لگ دے ہو تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے نبی پاک تے چاچا حضرت عباس نے فرمایا پیدا میں پہلے ہویا ساں پر وڈا تے کملی والا ہی ہے نا سبحان اللہ جواب بھی دے دیتا تے ادب بھی رکھ لیا
فرمایا پیدا میں پہلے ہویا سا پر وڈا کملی والا ہی ہے۔ گرامی قدر حضرات اسے ویڑے چ حضور پلے تے اسے ویڑے چ امیر حمزہ سرکار پلے، کٹھیاں زندگی گزر دی، چاچے تے بتیجے دی تے پیار چاچے تے بتیجے دا بے مثال سی۔ حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ بڑے جری تے پہلوان سن، آپ پہلوانی کر دے سن، سینہ بہت چوڑا، اے شیر والا چہرہ۔ میرے نبی نے فرمایا کہ میں نے اس رب دی قسم ہے جدی قبضہ قدرت دے اندر محمد دی جان ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ستویں آسمان تے لکھیا ہے اسد اللہ و اسد رسول ہی، فرمایا ستویں آسمان تے لکھیا کہ امیر حمزہ اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے۔ ادھے تے جا کے میں انشاءاللہ آگے گفتگو عرض کرنی ہے، میں تو انہوں تھوڑا جا تعارف کرا لما۔ امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی گزری شکار دے اندر۔ نوجوانوں ادھر میرے آقا نے نبوت دا اعلان کیتا نا، ہولے ہولے غریب لوگ کلمہ پڑھے پر حضرت امیر حمزہ نے اجے کلمہ نہیں پڑھیا۔ قالین والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ مکہ دی گلی دے اندر جا رہے، ابو جہل نے میرے نبی دے مدد دے پتھر مارے، نبی کریم دا خون نکلیا، قالین دے والی روندے روندے میں کعبے دے اندر آ گئے، تے کعبے دی نوکری جو بہ کے کعبے والے ویکھ دینے، نالے نبی کریم عرض کر دینے یا اللہ میں اپنے دکھڑے کلو سناواں، اج میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں۔ نبی کریم کدے امی نو یاد کر دینے، کدے اپنے ابو نو یاد پہ کر دینے، ادھر امیر حمزہ جنگل چ شکار پہ کر دینے، ایک ہرنی دے پیچھے گھوڑا دوڑایا، جڑ ویلے ہرنی دا نشانہ لے کے گلاب جڑ ویلے تیر چلاون لگے، ہرنی نے مڑ کے ویکھیا تے مڑ کے کہن لگی مینوں کیوں پیا مارنا ہے، جا جے مارنا ہے اونوں مار جڑا محمد نو پیا مارنا، اونوں مار جڑا محمد نو مار دے۔ امیر حمزہ نشانہ تیر دا لیا نا، ہرنی بول پئی، حیران ہو کے نا تے تیر نیچے کر کے فرماندے نے ہرنیاں بھی بولن لگ پئیاں نے، ہرنیاں بھی بولن لگ پئیاں، جانور بھی بولن لگ پے۔ تے ہرنی بول کے کہن لگی اجے تے میں پئی بول نہیں ہاں، تو تا پتھراں نو بول دیاں ویکھے گا۔ سبحان اللہ، ایتھے تے ہن پتھر بھی بولن گے۔ امیر حمزہ سرکار نو خیال آیا ہرنی گل کیویں دی کر گئی، دوڑے مکہ مکرمہ ول، گلی وچوں گزر رہے، ایک لونڈی ملی رستے دے اندر، او بھی روندی، عبداللہ بن جدعان دی لونڈی کہن لگی کی فائدہ محمد انہیں چاچیاں دا، انہوں پہ بیگانے مار دے رہے۔ امیر حمزہ نے دوسرا پیغام ملیا، جدو گھر گئے نا تے کھانا منگوایا تے نوکرانی کھانا رکھا لگی، ایک روایت پڑھے حضرت صفیہ آپ دی چھوٹی بہن نبی پاک دی پھپھو کھانا رکھا تے رو رہی ہیں۔ امیر حمزہ سرکار نے فرمایا رونے کیوں ہے؟ رو کے کہن لگی کدی اج محمد یتیم نہ آندا، لوکین یتیم سمجھ کے نہ مار دے۔ نوجوان امیر حمزہ نے فرمایا رونی کیوں ہے؟ کہن لگی سنے ابو جہل نے نبی کریم نو مارے آئے، میرا بھتیجا سویر دا کعبے چ بہ کے پیا روندا ہے، انہوں کسی نے چپ بھی نہیں کرایا۔ امیر حمزہ دا خون کھولیا، اپنا کمان پکڑ کے ابو جہل دے گھر او دے سر وچ کمان ماری، او دا سر پھاڑیا تے کعبے دے اندر آ کے نبی پاک نو سینے لایا، کہن لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا۔ راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا، اج کدے میرا باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے۔ چاچے نے پڑھ کے سینے نال لایا، کہن لگے سونیا میں تیرا بدلہ لے آیا۔ نبی کریم فرما دینا چاچا جی مینوں بدلیاں دی لوڑ کوئی نہیں، خوشی ادو ہی ہونی ہے جدا تساں میرا کلمہ پڑھ لینا۔ امیر حمزہ نے محمد دا بازو پھڑ کے کھڑا کیتا، فرمان لگے اے ابو جہل سن لے، مکے دے کافروں سن لو، اج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے بکھاوے، اج تو بعد
بعد میں محمد نال کعبے چ آواز آئی جے تو محمد نال اسی تیرے نال نعرہ رسالت نعرہ حیدری حیدری یا نبی یا نبی یا نبی یا نبی حق فرید یا فرید تو محمد نال تے اسی تیرے نال ہاں تے جڑا ہو جے میں نبی دے نال فتبیونی یحببکم اللہ. تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے. لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جوگا ہو جاتا ہے. تے جدی امی دس کے بھیجا تو پلیا ہی حضور دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. بھائی ہاتھ چاہ کے نعرہ مار کے بولو سبحان اللہ. ایک درخت لگدا ہے سبحان اللہ کہیے تے جنت وچ. اج جدو محدث قصوری دی بارگاہ چ واپس جاؤ تے جا کے گھر جدو اکھ بند کرو تے جنت دی سیر ہوے تے پتہ لگے میں تے پورا باغ جنت چ لگا کے آیا. آکھیا میں محمد دے نال ہاں. گھر آ کے لیٹے نہ تے خیال آیا اے کی جذبات وچ کی کر بیٹھا ہے. کلمہ پڑھا ہے دین بدل لے. ادھی رات ہوگی تے سوچ دے ہی گزر گئی کی کراں. دین چھڑ دیتا ہے پرانا نواں دین اپنا لے. کلمہ پڑھ لے نبی دا. یہ ٹھیک ہویا کہ غلط ہویا. نیند نہ آوے عشق لگ جائے نیند نہیں آندی. صوفیاء فرماندے نے عشق ضدی بچے دی طرح ہوندا ہے. گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا تے نہ سوندا تے نہ سون دیندا ہے. عشق بھی آ جائے نا تے نہ سوندا ہے. اس عشق دیکھے اینڈ ابلڑے نے اس عشق دیکھے اینڈ ابلڑے نے اے اپنی مرضی کردا ہے. بندہ ڈنگیا رہندا سولی تے نہ جیوندا ہے نہ مردا ہے. جے بابا بولے شاہ دی زبان چ کہاں کہ انج پڑھا گا عشق کردا سجا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ گراوے خدا. جتھے جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. تیرا شاہ میرا شاہ تیرا شاہ میرا شاہ تیرا شاہ میرا شاہ. اچھا بولو ہن سبحان اللہ. بھائی نہ سوندا تے نہ سون دیندا ہے. رات تارے گندیاں گزر گئی تے خیال کیا من اے ٹھیک کیتا ہے کہ نہیں ٹھیک کیتا ہے کہ نہیں. نہ جدو دل وچ کوئی خیال آیا نا کی کراں اٹھے تے کعبے چا کے تے کعبے دا پردہ پھڑ کے نا اکھاں وچ اتھرو تے رو کے کہن لگے اے کعبے والیا اج میں تیری بارگاہ چ کلا رات دے اس ویلے آ کے عرض کرنا کہ جیڑا دین ٹھیک ہے نا میرا دل اس دین وال پھیر دے. ادھر اے دعا کر رہے تو ادھر سجدے چ میرے نبی دعا پہ کر دے. نبی
نبی پاک سجدے چ رو کے کہندے نے جے محمد دیاں اکھیاں ٹھنڈیاں کرنیاں نا تے میرا چاچا مینوں دے دے اللہ میرا چاچا مینوں دے دے جے میریاں اکھیاں ٹھنڈیاں کرنیاں نا ادھر سرکار دعا کر رہے ادھر امیر حمزہ کعبے دا پردہ پھڑ کے دعا کر رہے اللہ کریم نے حضرت امیر حمزہ دے دل نو اسلام ول پھیر دیتا افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربی نوجوانوں اللہ نے سینہ کھول دیتا تے کشادہ کر دیتا نوجوانوں حضرت امیر حمزہ دوڑے دوڑے نبی دی بارگاہ دے اندر آئے نوجوانوں جڑے ویلے کلمہ پڑھ کے مومن بن گئے انہاں امیر حمزہ سرکار نے تلوار پکڑ لئی تے کعبے دا نالے طواف کر دینے نالے کہندے نے اج تو بعد محمد نو ہاتھ لگا کے کوئی وکھاوے میں محمد نال نوجوانوں سارے مکے دے اندر دھوماں پا گئیاں امیر حمزہ نے محمد دا کلمہ پڑھ لیا امیر حمزہ محمد دا کلمہ پڑھ لیا اجے 3 دن گزرے نے ایمان قبول کیتے اچانک میرے نبی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پا گئی حضور نے عرض کی یا اللہ جے مینوں اسلام نو عزت دینی جے مینوں حمزہ دتا ہی مینوں عمر وی دے ماشاءاللہ ماشاءاللہ امیر حمزہ دیتا ہے مینوں عمر بھی دے دے 3 دن پہلے حضرت امیر حمزہ نے قبول کیتا اسلام 3 دن گزرن دے بعد حضرت عمر فاروق دی واری آ گئی بولے ہی نہیں سبحان اللہ یہ تھوڑی دیر پہلے میں موضوع بیان کیتا سی حضرت سید الشہداء مفتی صاحب کے بلانوں بڑا پسند آیا فرمان لگے سانو بھی آجو ہی سنا دیو اے دے واسطے میں نے کم از کم 2.5-3 گھنٹے چاہیے نے حضرت امیر حمزہ دا تعارف کرانے واسطے مگر میں تھوڑا امتحان نہیں لینا میں بالکل مختصر آج انشاءاللہ عرض کر دینا او دے وچ ہی سارے موضوعات آ جاون گے بعد او تے بات میں تھوڑی سبحان اللہ درکار ہے یار آ نکر والے نہیں بولے تسی بھی اچھا بولو سبحان اللہ یقین کرو محبوب سارے دا سانجا یہ سارے بولو سبحان اللہ جدو حضرت عمر فاروق دے دل دی تبدیلی ہوئی نا عشق رسول آ گیا کفر دی جگہ تارے ارکم دا کے دروازہ کھڑکایا نا حضور نے دیکھو کون ہے دروازے وچوں ویکھ کے نا تے حضرت بلال ادھر دوڑ گئے حضرت عمار بن یاسر ادھر دوڑ گئے وہ جڑے غریب صحابہ سن انہاں دی دوڑاں لگ گئیں قولین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوڑ دے کیوں چھپ دے کیوں عرض کی تھی کملی والے آئے عمر آ گئے عرض کی تھی کملی والے تلوار ننگی لکھ آیا عرض کی تھی سونے عمار دا ہی بڑا ہے اس ویلے امیر حمزہ نے تلوار لہرائی فرمان لگے چھپانا جے چنگی نیت لگ آیا ٹھیک ہے جے بری نیت لگ آیا ہے اج تلوار بھی عمر دی ہوے گی گردن بھی عمر دی ہوے گی میرے آقا نے فرمایا چھپانا عمر آیا نہیں میں مانگ کے لیا آپ نہیں آیا مانگ کے لے آئے مانگ کے لیا دروازہ کھلے نہ پیر جدو حضرت عمر فاروق آئے تے کلمہ پڑھن لگے نا تے قدمہ تے ہاتھ تے گردن آ میرے والے ویکھیا جے گردن نیوی کر کے نبی پاک دے سامنے بیٹھ گئے حضور فرمایا عمر کدھر آئے ہیں میری تقریر دا جملہ نچوڑ جو عمر کدھر آئے ہیں تین گردن نیوی کر کے نا او عمر جدو کچھ زمانہ ڈردا سی او داؤن نیوی کر کے نا تے میرے نبی دے سامنے پتہ کی کہندے نے یہ سچی پوچھے مائیا تے سر تے تیرا لین آیا سا پر ہن اپنا دینا آیا میں اپنا سر تیرے قدمہ چ رکھن آیا مینوں کلمہ پڑھا تے غلامی چ قبول کر میرے نبی نے حضرت عمر فاروق نو کلمہ پڑھایا تے اللہ دے بارگاہ وچ اس ویلے مبارک باد آئی پڑھا او آیت جڑی اللہ نے مبارک بھیجی سی حضرت عمر فاروق دے ایمان تے چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے سبحان اللہ ماشاءاللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کراؤ تے او دا ہاتھ چاہ کے اونچا جا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا ایھا النبی حسبک اللہ ومن اتبعك من المؤمنين
کرنے والے یہ بھی تیرے لئے کافی نے تے ہن اللہ بھی تیرے لئے کافی ہے آج جڑے بیلی لکھ دینا میرے لیے اللہ ہی کافی ہے انہوں نے رب دی قرآن دی اس آیت نے جواب کی فرمایا اللہ فرماندا اللہ بھی کافی ہے وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ جڑے مومن نبی دی اتباع کردے نے یہ بھی کافی نے یہ بھی کافی نے ہن اگلی گل سنیے جدو حضرت عمر فاروق کلمہ پڑھیا نا تے نبی پاک تھوڑی دیر دے بعد نماز پڑھن لگے تے حضرت عمر فاروق کہندے کملی والے اے کی کرن لگے ہو حضور فرمایا اسی اپنے رب دی عبادت کرن لگے ہاں تے عمر فاروق کہندے نے اسی کوئی چھوٹے ہاں فرمایا عمر اجے بھی کوئی شک کی عرض کی تھی سونیا نہیں شک نہیں میں پاک کے کملی والے اسی سچے ہاں تے فرما پوچھنا کیوں میں عرض کی تھی کملی والے میں کلمہ نہیں پڑھیا تو پھر بھی چھپ کے عبادت کرے میں کلمہ پڑھ لواں تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ ہے عرض کی تھی او اپنے جھوٹے خداواں دی عبادتاں کعبے چ بیٹھ کے کر دینے اسی سچے دیاں چھپ کے کریے نہ سونیا ہی عمر دے بارے چ ہی نہیں اٹھ کملی والیا اج کعبے چل کے اپنے رب دی عبادت کریے اٹھ کملی والیا ہن میرے نبی اٹھے توجہ ہے اچھا بولے سنی ماں دا پتر قال اے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ دو کتارا بنا لو ایک کتار دے اگے حضرت عمر تلوار لے کے جا رہے ہیں ایک تلکا کتار دے اگر حضرت امیر حمزہ اگے تلوار لے کے جا رہے مکے دیاں گلیاں چ جو پہلے دن صحابہ دیاں کتاراں جا رہی ہوں درمیان چ کملی والے جا رہے سارے مکے دے کافر ویکھی جا رہے نوجوانوں جڑے کعبے دے اندر ہیں سارے کافر نگاہاں اٹھا کے چودھری ویکھن لگے پے عمر فاروق نے عرض کی تھی کملی والی پر نماز میرے نبی نے نماز دی نیت کر لئی امیر حمزہ تے عمر فاروق نے کعبے دا طواف کیتا تلوار لہرا کے کہنے لگے جن نے اپنی بیوی بیوہ کرنی ہے جن نے بچے یتیم کرنے ہیں جن نے ماں دی گودی اجاڑنی ہے اج ساڈے نبی نو عبادت کردیاں روک کے وقت شیخ الحدیث جناب قبلہ مفتی محمد احمد علی صاحب قادری جناب قبلہ پیر محمد عمران عاصی صاحب جناب زاہد بٹ صاحب بولو سبحان اللہ بولو سبحان اللہ اسلام دی اکھ نے منظر جدو پہلی بار ویکھیا اے دو تلواراں لے کے جدو میرے نبی دے شیر کتاراں دے اگے ٹر دے آئے اگلی گل سنو جدو نبی پاک ہجرت کر کے آئے نا مدینہ طیبہ ابو جہل نو اتنی تکلیف کہنے لگا میں تے انہیں پہرے دار بٹھائے سان تے محمد مکہ چھڑ کے مدینے پہنچ کے میں گئے گرامی قدر حضرات ابو جہل نے لشکر تیار کر لیا کہنے لگا ہن میں مدینے تے حملہ کرنا ہے میں محمد نو کدھر بھی معاذ اللہ چین نہ بیٹھا نہیں دینا میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان اچانک میرے نبی نے مدینے خبر ملی کہ ابو جہل مدینے تے حملہ کرنے والا ہے ابو جہل مدینے تے حملہ کرنے والا میرے نبی صحابہ نو اکٹھا کر لیا فرمایا صحابہ کی کرنا چاہیے مشورہ دیو کسے کوئی مشورہ دیتا صحابہ نے عرض کی تھی کملی والے ایک باری آ لینا حضرت بلال حبشی اٹھ کے کھڑے ہو گئے جملہ سنو مفتی صاحب کے بلال حبشی نبی پاک دے مکھ والے ویکھ کے کہندے نے کملی والے ایک باری ابو جہل نو بدر دے میدان چ آ لینا دے مکھیو مینوں ماردا رہیا نا ہن میری واری ہے ہن میری واری ہے کملی والے آ لیندے ابو جہل ایک باری مکے تو نکل کے آوے صحیح بدر دے میدان ہن واری میری ہے بدر دے میدان سب نو پتا سی کہ ابو جہل 1000 پہلوان لے کے آ رہے
میرے نبی جدو اپنے مجاہدہ دی گنتی کی تھی 313 کنے 313 ادھر 1000 ادھر 313 اس شراب تے کباب دے نشے جو دھوت آ رہے اس 17واں روزہ رکھ کے ٹورے کسے دے پیٹ تے ایک تے کسے دے پیٹ تے 2 پتھر بندے نے کمر سدھی رہے سر تو لے کے پیرا تک لوہے دے لباس وچ لدے ہوئے آ رہے تے آ جڑے مدینے فقیر ٹورے نا جدے کل تہمد ہے او دے کل چادر کوئی نہیں جدے کل قمیض ہے او دے کل چادر کوئی نہیں جدے کل چادر ہے او دے کل قمیض کوئی نہیں او کسے دے کول نیزہ کسے کول بھالا کسے کول ڈھال کسے کول تلوار ہے جڑے مکھیوں آ رہے تے آ جڑے مدینے ٹرے نا او مدینے اس کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر آگے بدر دے میدان سارے نو بڑا چاہے کافرہ نو مارندہ پر جنو سب تو بہتا چاہے نا او میرے نبی دا چاچا امیر حمزہ سرکار ہے اینا چاہ کہ حضرت جی جدو میدان بدر ٹورے نا تے آپ نے شتر مرغ دا شکار کیتا شتر مرغ دا شکار کر کے تے او جڑی شتر مرغ دے سرک دے ہوتے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا او کلگی نو کٹ کے نا تے اپنے امامہ شریف تے ایتھے لگا لیا آج میں تے سبحان اللہ گھر جا کے بولے کلگی لگا لی اپنے امامہ شریف ہوتے تے 2 تلواراں لے کے ٹرے میں کتاب اچ پڑھیا کہ بدر تے احد میدان حضرت امیر حمزہ نے 2 ہاتھ نہ تلوار چلائی 2 ہاتھ نہ تلوار چلان دے نوجوانوں جڑے ویلے بدر دا میدان سج گیا ایک باری نبی کریم نے ادھر ویکھے ایک باری ادھر ویکھے آؤ اپنے فقیران دی حالت میں کہ سجدے تھے میرے آنکھا رو پہ عرض کی دی اللہ میں پتھر کھا کے 313 بنائے نہیں عرض کی دی اللہ مارا کھا کے کڈیاں دے ٹر کے 313 بنا کے لے کے آئے آجے مر کے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا اس درد نال میرے نبی رہے میرے نبی دی کملی مبارک کدیاں تو سرک گئی صدیق اکبر نے جفا مارے آؤ عرض کی تھی سونے رونا او بیخ اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی ہوا چلی میرے آقا پر میں کون ہوا دی آئی کملی والے آئے میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آواز آئی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے تے رو رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آکھیا اسرائیل ملک الموت آیا اٹھ کے فرمایا تو کدھر آیا تو تے جانا لینا ہونا ہے کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا باقی ادھر تے میں گوانڈیاں والا آیا میں بس سلام کرنا آیا تیرے غلامانوں ویڑے تیرے دشمنہ دی اجاوڑن آیا میں ادھر آیا ہن بدر دا میدان سج گیا پتہ نہیں کیڑا چاہ سی صحابہ نو اینا ماریا ابو جال ورگے نو نکے نکے 2 بچیاں مار دیتا بڑے بڑے امیہ بن خلف والے سردار مر گئے بڑے بڑے سردار کافران دے 70 سردار مرے کنے 70 قیدی تے 70 سردار بڑے بڑے کافران دے بڑے سردار بدر دے میدان چ مر گئے سبحان اللہ نانا اس جملے تے آکھی جڑے میں بولن لگا تے میرا دل ٹوٹ جانا ہے پتہ کیوں میں محنت بڑی یہ دیتے کی تھی اس جملے دی تلاش جملہ سن لو وہ جڑے 70 کافران دے سردار بدر دے میدان چ مرے سن انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن نعرہ
اج دے عنوان دا نوجوانوں جڑے 70 کافر مارے گئے انہاں چوں 35 کلے مولا علی نے مارے مولا علی ہونے جنہ دا لقب ہے اسد اللہ اللہ دا شیر اللہ دے شیر نے 35 سردار کلے نے مارے پر او جڑے 70 قیدی بنے سن انہاں نوں صحابہ جڑے ویلے رسیاں نال بندھ کے مدینے ول لے کے جا رہے او ایک دوجے نوں پوچھدے نے او کلغی والا کون ہے صحابہ نے فرمایا او نبی دا چاچا امیر حمزہ ہے تے کافر ایک دوجے نوں کہن لگے اج سانو سب تو بہتا اے کلغی والے ماریا کلگی والے اج سانو سب تو بہتا ماریا جدھر ویکھدے ساں کلگی والا ہی ہر پاسے نظری آوندا سی او تباہی مچائی حضرت امیر حمزہ نے کافراں دے او یار مینوں سچی دسو جڑا 35 مارے او سیدنا مولا علی اسد اللہ اللہ دا شیر تے جنوں کافر کہن سانو بہتا اینے ماریا او اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے میرے نبی فرمایا اسد اللہ و اسد رسول ہی اللہ تے او دے رسول دا شیر امیر حمزہ ہاں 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 اینا ماریا مکے پیغام پہنچی کہ مارے گئے تے سارے ہی مارے گئے لٹے لٹائے مکے آئے نا میں کتاباں چ پڑھیا کہ بدر دے میدان دے بعد مکے چ کوئی ایک گھر بھی ایسا نہیں سی جس گھر وچ صفے ماتم نہ بچھی ہوئے او حال کر کے نبی دے غلاماں نے کافراں دا بھیجیا کسے دا خالو مریا کسے دا چاچا مریا کسے دا باپ مریا کسے دا دادا مریا کسے دا پتر مریا کسے دا بھتیجا کسے دا بھانجا مریا ایک گھر بھی پورے مکے چ ایسا نہیں سی کہ جدا کوئی نہ کوئی مریا نہ ہوئے ابو جال دی ماں مکے رو رو کے کہندی ہے وے لانتیا جے مرنا سی تے کدھر ابو بکر دے ہتھوں تے علی دے ہتھوں مردا وے نکے نکے بچوں دے ہتھوں مر گئے آگے اتنا روئے مکے والے اتنا روئے بدر دے میدان دے بعد کہ آخر ایک دن مکے دے سردار کعبے چ اکٹھے ہو گئے تے انہاں آکھیا جے ساڈے رون دی خبر مدینے پہنچ گئی نا تے پلے تے اگے ککھ نہیں رہا تے جڑا بچ گیا رہنا او بھی کوئی نہیں مفتی صاحب میں کتاباں چ پڑھیا کہ مکے پابندی لگ گئی کہ اج تو بعد روے کوئی نہ بڑا رونا آندا نا تے چھپ کے روے آواز باہر نہیں نکلنی چاہیے بزتی بڑی ہو گئی کوئی وین نہ کرے میں کتاباں چ پڑھیا ایک چودھری دا پتر میدان بدر چ مریا وہ چھپ کے روندا تے اچانک ادھی رات دا ویلا تے کسے عورت دی چیخ کے رون دی آواز آئی غلام نو بھیج کے کہندا پتہ کرو کدھر رون دی اجازت تے نہیں مل گئی میں بھی رواں غلام دوڑ کے گیا تو انہیں آکھا نہیں رون دی اجازت نہیں ملی اور فلانی عورت دا گھوڑا مر گیا تو وہ پہ رون دی ہے سر تے ہاتھ مار کے کہندا گھوڑا مر جائے رو سکدے پتر مر جائے رو بھی نہیں سکدے حال نبی تے یاراں کر دیتا ہے پتر بھی مر گئے تے رو بھی نہیں سکدے ایسا نبی دے غلامہ حال کیتا جدو انہاں دیا تھوڑیاں طبیعتاں سنبھلیاں نا تے انہاں ایک میٹنگ بلا دی تے انہاں آکھیا ہن کرنا کہ یہ پلے تے رہیا ککھ نہیں انہاں آکھیا ایک باری پھر جانا پینا تے بدلہ پورا لے کے آواں گے بدلہ سا مدینے والے کو لینا سب تو بہتا جنہاں نے کافرہ نے آکھیا انہاں آکھیا اساں بدلہ لینا امیر حمزہ کو انہیں بڑا مارے انہیں بہتا مارے نوجوانوں پھر بدر دے بعد احد دا میدان سجنا سی کافران دے کل جڑی طاقت ہے سی انہاں ساری طاقت نے کٹھا جمع کیتا اسا ہن مدینے تے حملہ کرنا تے بدلہ لے کے آنا گرامی قدر حضرات ہر ایک نے ثواب سمجھ کے اپنا حصہ دیتا کسے گھوڑے دیتے کسے تلواراں دیتیاں کسے نے اناج کسے نے پیسے دیتے کوئی کافران دا گھر ایسا نہیں جنہیں اپنا حصہ نہ میدان بدر تے احد چ ڈالے ہوئے مکے دے اندر ایک عورت ہے جدا نام ہے ہندا اس ہندا دے باب عتبہ نو حضرت امیر حمزہ نے بدر دے میدان وچ قتل کیتا ہندا ایک غلام دے کول آئی جدا نام سی وحشی
حبشی غلام نیزہ مارن دا بڑا ماہر سی گھما کے نیزہ مار دا سی حبشی طریقے دے نال تے انسان نو وار جدا ادھر لگ جاندہ سی وہ بچ نہیں سی سکتا ہندہ نے وحشی نو بلایا تے وحشی نو کہنے لگی کہ جتنا میرے کل زیور ہے تینوں پتہ میں مکہ دی چودھ رہا نا سارا تیرا کہنے لگی کہ میں تینوں آزادی بھی لے کے دیواں گی خرید کے آزاد کر داواں گی تے میرے کل جتنی زیور ہے سارا تینوں دیواں گی بس میرا ایک کم کر کے آ انہیں پوچھا کی کہنے لگی احد میدان چ جاؤ تو کسے وال نہیں وکھنا بس امیر حمزہ نو شہید کرنا میں اودے کول اپنے باپ دا بدلہ لینا واشی کہندے کہ میں نے خیال آیا کہ مال بھی مل رہی ہے تے آزادی بھی مل رہی تے کرنا کی ہے ایک بندہ ہی مارنا ہے واشی کہندے سارے مکے والے احدیاں تیاریاں کر رہے تھے میں امیر حمزہ نو شہید کرن دی تیاری پہ کراں اپنے نیزے نو تیار کر لیا تے اپنے گرنو آزمان دے بار بار تاکہ میرا نشانہ خطا نہ جاوے ادھر جڑے میرے تیاری مکے ہوگی تو ادھر مدینے میرے آقا نے سارے صحابہ نو کٹھا کر کے فرمایا صحابہ مشورہ دیو کہ کافر دوبارہ مدینے تے حملہ کرن لگے نے کی کریے ایک صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ میرا مشورہ ہے کہ اس وار اسی مدینے تو باہر نہیں نکلیں گے انہاں کافران مدینے تک آ لیں دے ساڑیاں گلیاں تک آ جاون اسی اپنی چھتاں تے پتھر جمع کر کے رکھنے جو ہی کافر ساڑیاں گلیاں چ آمر گئے تھے اسی پتھر مار مار کے انہوں نے اپنی گلیاں چ مار دے مانگے میرے نبی نے صحابہ نے فرمایا صحابہ کی خیال ہے امیر حمزہ اٹھ کے کھلو گے عرض کی تھی مدینے دے تاجدارہ جے میری پوچھے تے اسی اڈے بزدل تے نہیں کہ کافروں نے اپنے ویڑے تک آؤں دے بولے نہیں سبحان اللہ بھائی شیر سی نا آکھیا کملی والے ہو ساڑیاں گلیاں تک آ جانتے اسی چپ کر کے بیٹھے رہیے نہیں سونے اسی مردے میدانہ تے میدانہ چ جا کے لڑا گے کملی والے تو اعلان کر جی میں میدان بدر چ یاد کر دے گئے نے کافر احد میدان چ بھی یاد ہی کر دے جاؤں گے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو اپنے شیر دا مشورہ پسند آیا حضور نے فرما تیاری کرو اسی احد میدان چ جنگ کران گے سج گیا میدان احد گرامی قدر حضرات صحابہ اونج لڑے جی میں میدان بدر چ لڑے نوجوان نباشی کہندا معذرت امیر حمزہ بلدیاں رکھے آئے کہندا میں ویکھیا جدھر امیر حمزہ جاندے نے کافراں دیاں دوڑاں لگ جاندیاں نے کدھر امیر حمزہ دی تلوار جا رہی پشتاں دے پشتے ملا دے جا رہی انج گردناں اڑدیاں نے کہ میں خزاں وچ درختاں دے پتے جڑ دینے انج کافراں دیاں گردناں پیاں جڑدیاں نے کدھر امیر حمزہ پہ جاندے نے انج لگدا جویں پیٹاں وچ شیر لگ گیا ہے نوجوانوں پیٹاں لکھاں پیاں شیر اکو ہی بڑا ہوندا ہے امیر حمزہ جدھر جدھر جا رہے کافراں دیاں سباں وچ ماتم بچھاندے جا رہے پاشی کہندے نے خیال کیتا اے تے بڑا جری پلوان ہے کہ میرا وار خطا ٹر گیا کہ امیر حمزہ بچ گیا میں کوئی نہیں بچنا کہندے میں انہوں چھپ کے ویکھدا رہا اچانک امیر حمزہ نے ایک کافر نو مارن واسطے اپنا ہاتھی اٹھایا آپ کے پیٹ مبارک تھوڑا جہا پہ پردہ ہویا پاشی کہندے میں وار نشانہ لے کے کیتا نیزہ جا کے امیر حمزہ دے پیٹ چ لگیا امیر حمزہ نے انج میرے تے حملہ کیتا کہ میں بپھڑے آیا شیر ہوندا ہے پاشی کہندا مینوں خیال آیا کہ اے میرے تک پہنچ گیا میں بچنا کوئی نہیں رستے دے اندر حضرت امیر حمزہ نوں ٹھوکر لگی آپ ایک کنویں دے اندر گر گئے ایک گھڑے دے اندر گر گئے پاشی کہندا میں چھپ کے اڈیکدا رہا دیکھا کدوں گھڑے چوں نکل دے اور امیر حمزہ نہیں نکلے نوجوان احد دی جنگ ختم ہو گئی پاشی کہندا میں ڈردا کہڑے ویلے گھڑے دے قریب آیا کہندا میں دور بیٹھ کے پتھر مارے پتھر امیر حمزہ نوں لگے آپ دے جسم وچ جنبش کوئی نہ ہوئی میں سمجھ گیا شہید ہو گئے جا کے انہوں ہندہ نو اطلاع کی تھی
کہن لگا سونا تیار کر میں تیرا بدلہ لے آیا ہندا کہن لگے مینوں امیر حمزہ کو لے جاؤ او ظالم آیا اور جڑے ویلے امیر حمزہ دی میت آئی نوجوان کلیجہ پھٹ جاتا ہے او جڑا نبی دا لاڈا چاچا ہے جڑا نبی دی عزت دا پہرے دار ہے ہندا نے جڑے ویلے خنجر پکڑ لیا امیر حمزہ سرکار دیاں پہلے اکھیاں نکالیاں انہیں پہلے سجی اکھ نکالی پھر امیر حمزہ بھی کھبی اکھ نکالی امیر حمزہ سرکار دا نک مبارک کٹے آؤ امیر حمزہ دا اوپر والا ہونٹ کٹے آؤ پھر نیچے والا ہونٹ کٹے آؤ پھر دائیں والا کان کٹے آؤ امیر حمزہ دا بایاں کان بھی کٹے آؤ پھر اس ظالمان امیر حمزہ دے سجے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پیراں دیاں انگلیاں کٹیاں او دی تسلی نہ آئی انہیں سینہ جاگ کیتا پھر پیڑ جاگ کیتا پسلیاں توڑیاں پسلیاں توڑ کے سینہ کھولیا سینے دے وچوں کلیجہ کڈیا کلیجے نوں اپنے منہ ڈال کے چباندی رہی نوجوانوں کلیجہ جی دے وچ نبی دا عشق بھرے آیا ہوا سی امیر حمزہ سرکار دا مسئلہ کر دیتا گیا امیر حمزہ سرکار دے جسم سے آزاد روک نے ہار بنایا ہار نے اپنے گلے میں پہنے کلو کے کہن لگی مدینے والے میں اپنے باپ دا بدلہ لے چلی نوجوان جڑے ویلے جنگے احد ختم ہو گئی سارے اپنی لاشاں پہ ڈھونڈ دین کہ نبی پاک کی کوئی کر گل کری جا رہے سرکار فرما دینے دیکھو میرا چاچا امیر حمزہ کتے چاچا نظری نہیں آ رہے میرے چاچا کتے نے مولا علی کہنے لگے کملی والے آؤ میں اپنے تیرے چاچے نو ڈھونڈ کے لے کے آنا مولا علی جڑے ویلے ڈھونڈ دے آئے آگے امیر حمزہ دی لاش ویکھی مولا علی ورگا شیر بھی چیخا مار کے روندا ہے مولا علی روندے نبی کریم دی بارگاہ تے آئے میرے آقا فرمایا علی میرا چاچا کتھے وے عرض کی دی سنے کیڑی چاچے دی حالت میں ویکھ کے آیا سونے تیرے کولوں ویکھی نہیں جانی فرمایا مینوں چاچے دی میت لے جاؤ میرے آقا جڑے ویلے چاچے دی میت تے آئے اپنے چاچے دا حال ویکھے آؤ سرکار زاروں کی دار رو پہ کتاباں کے لکھے کملی والے کبھی جو نہیں روئے کہ نو سدے آڑے میرے نبی چاچے دی میت روئے آر پہ کڑی فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے ٹر گئے نے دلدار دلان دے تے بدن چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دی پیلی جد یارا نبی پاک اپنے چاچے دے سینے تے لیٹ کے روئی جا رہے فرما دینے چاچا اٹھ میں نو سینے نل لال میرے آقا چاچے دی میت روئی جا رہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے دن چڑھے آتے دیگر ہوئی تے پنچھی گرابل آئے او نہیں آنے پھر محمد اے موت جنال جائے ادھر کسی نے نبی دی پھپھو حضرت صفیہ نو دسے آؤ تیرا ویر شہید ہو گئے ہیں حضرت صفیہ رضیاں احد میدان چے آئیاں لوگاں نو کہندیاں ہٹ جاؤ مینوں اپنے ویر دی میت ویکھ لین دیو نبی پاک نے فرمایا دوڑو کہ میری پھپھو نو روک دیو او دے کولوں ویر دی حالت ویکھی نہیں جانی پتر نے جاؤ کہ ماں نو جفا مارے آؤ عرض کیتی امی جی تواڈے کولوں ماموں نہیں ویکھے جانے ماں نے پتر دے منہ تے تھپڑ مارے آؤ فرما دیا وے ہٹ جاؤ مینوں ویر ویکھ لین دے
پاک نے پھپھو نو سینے نال لایا فرمایا پھپھی ماں تیرے کولوں ویر نہیں ویکھیا جانا ہاتھ جوڑ کے کہن لگیاں کملی والیا ویر ویکھ لین دے سنیا جے شیر رب دا ہے میں شیر دی بہن بہنا کے بھائی دے سینے تے لے حضرت صفیہ کے بھی دے سینے تے لے نوجوانوں اس ویلے حضرت صفیہ نے 2 چادراں نویاں لے کے نہ تے امیر حمزہ دی میت رکھ کے عرض کر دیاں سونیا میرے ویر نو کفن دے دے آج سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا علیہ السلام امیر حمزہ دے 70 جنازے پڑھے کنے 70 میتاں ایک ایک کر کے میرے نبی دے سامنے لے آندیاں گئیاں تے میرے نبی نے ایک ایک کر کے سارے دا جنازہ پڑھیا اور پہلی میت امیر حمزہ سرکار دی رکھی سارے تے 1 یا 2 4 جنازے پڑھ گئے امیر حمزہ تے 70 جنازے پڑھے گئے جب کفن دین دا ویلا آیا تے ایڈا جنا تے جوان میرے نبی دا چاچا چادر رکھ دینے تے سر ننگا ہوندا سر کج دینے تے پیر ننگے ہو جاندے میرے نبی نے فرمایا چہرہ کج دیو تے پیروں تے گھاس پھوس رکھ کے تے میرے نبی نے اپنے چاچے دی قبر انور بنائی نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی اپنے چاچے دیاں یاداں ستائیاں وحشی اجنے شہید کیتا سی نا عرصہ دراز دے بعد جدو کلمہ پڑھنا آیا نا تو میرے نبی نے فرمایا وحشی کلمہ تے پڑھ لے پر میرے سامنے نہ آیا کر تو سامنے آنا میں نے چاچا یاد آ جاندہ ہی میں نے چاچا یاد آ دے اسے وحشی نے پھر مسلمہ قذاب جھوٹے نبی نو قتل کیتا تے وحشی فرمان دے ہوندے سن لوگو خیر الناس نو بھی میں شہید کیتا تے شر الناس نو بھی میں ہی قتل کیتا ہے مفتی صاحب آخری گل نے میرے نبی ایک دن عمرہ کر کے مکے تو مدینے وال ٹورے تے کہ چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نو جفا مار لیا تو کہندی میں مدینے نال لے جو میرا مکے کوئی نہیں نبی پاک غور نال ویکھا تے بچی میرے نبی دے چچا میر حمزہ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار چاچے دی بیٹی نو سینے لگا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے روندے رہے حضور نے فرمایا صحابہ کون میری اس بتیجی تے میری بیٹی نو پالے گا مولا علی اٹھ کے کھلو گے عرض کی تھی سونیا میں پالا گا فرمایا کیڑے رشتے نہ عرض کی تھی سونیا تیرے چاچے دی بیٹی تے میرے بھی چاچے دی بیٹی حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کی تھی میں پالا گا فرمایا کیڑے رشتے نہ عرض کی تھی حضور میرے چاچا دی بیٹی بھی ہے تے اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے کہنے لگے میں پالا گا فرمایا کیڑے رشتے نہ کہنے لگے جدو مدینے تو صحابہ نو بھائی بھائی بنایا تو امیر حمزہ نو میرا بھائی بنایا اے میرے بھائی دی بیٹی میری بھتیجی ہے حضور نے فرمایا جعفر تیار اس بچی نو گھر لے جاتے نو پال کے جوان کر کیونکہ خالہ دار سب تو بہتا حق ہوندا ماں دے بعد اور نوجوانوں جڑے بچیاں نو اج دفن کر رہے میں انہاں نو پیغام دینا چاہنا تے جڑے بچی نو قتل کیتا میاں والی دے نوجوان نے میرا نبی نہیں آیا تے بچی پیدا ہوندی تے کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں کملی والیا تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا ماشاءاللہ میرے نبی نے دھیاں دی لاج رکھ لی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں میریاں بھر گئے کاسے خالی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ جدو اللہ میری تواڈی حاضری نو قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین